اک بزرگ بیان کردے نیں کہ اک واری میں حضرت خواجہ حسن بصری رحمۃ اللہ علیہ دے قافلے وچ حج تے جا رہیا ساں۔ سفر دے دوران ساڈے کول پانی ختم ہو گیا۔ منزل بڑی دور سی۔ مغرب دے وقت قافلہ اک بے آباد جگہ تے پہنچیا تے اک کھوہ نظر آیا۔ مینوں بڑی پیاس لگ رہی سی۔ میں جلدی نال کھوہ دے کول پہنچیا، اندر جھانکیا تے پتہ لگیا پانی اندر ہے تے سہی، پر بہت گہرا ہے۔ پانی کڈھن لئی نہ رسی نہ ڈول۔ میں خواجہ صاحب دی خدمت وچ حاضر ہویا تے عرض کیتی، پانی بہت گہرا ہے، کس طرح پانی پیواں گے؟ آپ نے فرمایا، میں جدوں نماز پڑھ رہیا ہوواں، تسیں جا کے پانی پی لینا۔ خواجہ صاحب نماز وچ مشغول ہوئے۔ میں فوراً کھوہ تے پہنچیا تے ویکھیا پانی کنارے تک آ گیا ہے۔ میں رج کے پانی پیتا، دوجے ساتھیاں نے وی پانی پیتا، ساریاں نے وضو کیتا۔ اس دوران اک بندے نے مشکیزہ بھر لیا۔ مشکیزہ بھرن دی دیر سی کہ پانی تھلے چلا گیا۔ میں بڑا حیران ہویا۔ خواجہ صاحب نماز توں فارغ ہوئے تاں میں سارا معاملہ بیان کیتا۔ خواجہ صاحب نے فرمایا، اللہ ہمیشہ اپنے متوکل بندیاں دی مدد کردا ہے۔ خدا نے اس کھوہ توں تہانوں پانی پلایا تے آئندہ وی پلا سکدا ہے، پر تسیں خدا دی بجائے اک مشکیزے تے توکل کیتا تے نتیجہ ویکھ لیا۔ جے ویڈیو چنگی لگی ہووے تاں چینل نوں سبسکرائب کر لو، ایہدے تے تہاڈا کوئی خرچہ نہیں ہوندا۔